8 سال جانور موسیٰ علیہ السلام نے اس شرط تے سانبھے، میں تیرا رشتہ کرداں، لیکن 8 سال ساڈے جانور آپ نے سانبھ۔ فرمایا، جے اس توں زیادہ کر لویں تیری مہربانی، تے 8 سال سانبھ۔ میری ملت دے نوجوان، حضرت پیغمبر شعیب علیہ السلام نے شادی دا طریقہ کی اختیار کیتا؟ لڑکی کولوں مشورہ لیا، بہانے بہانے چیک کروا لیا، لڑکی دی رائے لے لئی کہ میری لڑکی ایہدی ایمانت دیانت تے وی مطمئن اے، ایہدے حیا شرم تے وی مطمئن اے، تاں نکاح کیتا۔ اللہ دے پیغمبر نے تینوں مینوں دس دتا، اللہ نے قرآن چ واقعہ بیان کر کے تینوں مینوں سمجھا دتا۔ او جدوں لڑکی دی شادی کرنی ہووے، اوہدے کولوں صلاح لے لیا کرو۔ جدوں لڑکے دی شادی کرنی ہووے، تاں وی صلاح لے لیا کرو۔ تیری فلانے تھاں شادی کرن لگے آں، دس تینوں منظور اے کہ نہیں؟ لڑکی نوں پچھ لیا کرو، تیری فلانے نال شادی کرن لگے، تینوں منظور اے کہ نہیں؟ پر بدقسمتی ساڈے آہندے، میرا نانا جیہڑا سی نا، نانا، نانے دا پیو، اوہ کہہ گیا سی ایہناں نوں رشتہ دینا اے۔ ساڈا جیہڑا پردادا سی نا، اوہ اودوں ای کہہ گیا سی کہ فلانی تینوں ایہدے جیہڑی بچی ہووے اوہدا رشتہ۔ پتہ نہیں حالات کداں دے نیں، حکومت بدلی، تبدیلی آ چکی اے۔ اوہ پتہ نہیں کیہڑی حکومت دے دور چ کہہ گیا سی بھئی تینوں رشتہ دیاں گے، ہن تے تبدیلی آ چکی۔ آ گئی کہ نہیں تبدیلی؟ تبدیلی وی آ چکی اے، کرونا وی آ چکیا اے، خانہ کعبے دا طواف بند ہویا پھردا اے۔ اینیاں تبدیلیاں۔ ویسے فیس بک تے وکھا رہے سی، خانہ کعبے دا طواف، مطاف خالی سی، طواف تے بند سی، پر پرندے، چڑیاں چھوٹی چھوٹیاں طواف کر رہیاں۔ فیس بک تے نظر آ رہیا اے۔ ایہدا مطلب اے اللہ تعالیٰ طواف بند ہون نہیں دیندا۔ ویسے اک گل کرنی بندی وی اے، ایہہ تے ساڈے نالوں بہتے وڈے موحد سن۔ ایہہ تے ساڈے نالوں بہتے وڈے موحد نیں۔ ہاں جی، تسی تے شرک کردے او، تسی پیراں تے اعتقاد رکھدے او، تسی کہندے او ساڈے پیر وی ساڈی حاجت روائی کردے نیں، مشکل کوئی، اسی پیراں پوراں نوں کوئی نہیں مندے، اسی اللہ نوں مندے آں۔ چنگے اللہ نوں مندے او، کرونا کیوں ڈر گئے؟ ہن اللہ دی توحید یاد نہیں؟ عقیدہ ایہہ رکھ، جے توں مسلمان ایں، عقیدہ ایہہ رکھ، اللہ دی قسم اے، جنی دیر تک اللہ نہ چاہوے، کرونا تیرے نیڑے آ ای نہیں سکدا۔ ہن ایہہ عقیدہ کدھر گیا؟ توحید توں کیوں پھردے او؟ عقیدہ ایہہ رکھ، جدوں اللہ دی مرضی ہوئی، اللہ دی مرضی نہ ہووے، اللہ نہ چاہوے، کرونا تیرے آلے دوالے گھمدا رہوے، تینوں ٹچ کر ای نہیں سکدا۔ تے جے اللہ دی مرضی ہو گئی، فیر توں طواف وی بند کر، مسجد نبوی وی بند کر، توں کرونا کولوں بچن نہیں لگا۔ او نالے اسی تے مکے مدینے شفا لین جانے آں، تے مکے مدینے والے ہن کی تالا لا کے ہن ایہہ کتھے جان گے؟ سوچن والی گل اے، مسجد نبوی وی بند۔ آہندے 72 گھنٹے دے اندر اندر جیہڑے گئے نا چھٹی، اوہ واپس آ جاؤ، فیر اسی فلائٹاں وی بند کر دینیاں۔ اچھا، ہن کرونا فلائٹاں چ وی آئے گا؟ ایہہ عقیدہ، ساڈا میسج کی جا رہیا اے؟ مسلمانو، بس اکو ای غلطی ہوئی۔ وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، اور تم خوار ہوئے تارکِ قرآن ہو کر۔ عقیدہ تے مضبوط کر لو۔ ساڈا عقیدہ ایہو ای اے، اللہ دی قسم میرا عقیدہ ایہہ اے، اور ہر مسلمان دا عقیدہ ایہہ ہونا چاہیدا، جیہڑی میری رات قبر چ آؤنی اے نا، اوہ باہر نہیں آ سکدی، تے جیہڑی باہر آؤنی اے، اوہ قبر چ نہیں آ سکدی۔ جیہڑی میری رات قبر چ نہیں آؤنی، کرونے شرونے جو مرضی آ جان، اللہ دی قسم میری اوہ رات قبر چ نہیں آ سکدی۔ تے جیہڑی میری رات قبر چ آؤنی اے، کرونا نہ وی آوے، اوہ فیر وی آ جانی اے۔ آہ سارے لوکی کرونا نال ای مردے نیں؟ آہ جیہڑے قبرستان ایڈے ایڈے وڈے بنے، کرونا نال مرے نیں سارے؟ فیر اینا ڈر، نالے کلمہ پڑھدے او، نبی دے غلام وی کہاؤ، تے اینے ڈرپوک۔ تے اودھروں تے سانوں اسلام دا جیہڑا منبع اے مکہ مدینہ، لوکی آہندے نیں مکے مدینے والے دین چنگا اے۔ آہ ہن دسو، مکے مدینے والا دین چنگا اے تے ہن کرونے کیوں ڈر گئے؟ اس واسطے نہیں میرے دوستا، نہیں، نہیں، بھاویں مکہ مدینہ ہووے، بھاویں پاکستان ہووے، تیرا نظریہ کی ہونا چاہیدا اے؟ او شرع محمدی کھونڈی ہووے، شرع محمدی ایہہ کھونڈی ہووے، تے توں کھدو بن جاویں، جدھر نوں تینوں ٹونا وجے، اودھر نوں رڑھ جاویں۔ کملی والے آقا آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیہڑا رات نوں سون توں پہلے 30 آیتاں قرآن دیاں پڑھ کے سوویں۔ کنیاں آیتاں؟ فرمایا، 30 آیتاں قرآن دیاں پڑھ کے سوویں، جتھوں مرضی، جیہڑیاں مرضی۔ میرے نبی نے فرمایا، کوئی جانور، کوئی چیز اوہنوں نقصان نہیں دے سکدی۔ کوئی موذی جانور اوہدا نقصان نہیں کر سکدا۔ او توں 30 آیتاں کیوں نہیں پڑھدا؟ قرآن تیرے کول ہے، قرآن پڑھیا کر۔ خانے کعبے نوں تالے نہ لا، مسجد نبوی نوں تالے نہ لا، قرآن پڑھیا کر۔ ہن قرآن یاد نہیں آؤندا؟ توجہ فرما، گل دوسرے پاسے نہ نکل جائے۔ ایہہ گل کرنا وی ضروری سی موسم دے لحاظ نال۔ توجہ فرما، گزارش کر رہیا۔ حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام دی شادی ہو گئی شعیب علیہ السلام دی بیٹی نال۔ آ اک ہور شادی دی گل کریے۔ میں زیادہ شادیاں بیان نہیں کرنیاں، ٹائم شارٹ ہے، بلکہ جیہڑا میں تہانوں کہیا سی نا کہ 13 تاریخ دے اندر اندر ہی مکا دینا، اوہ 13 تاریخ تے مک گئی ہے۔ بس اک دو، بس۔ مستنصر صاحب کہندے نیں، کوئی نہیں، کوئی نہیں حضور۔ ایہہ اگوں میرے نال وعدہ کرنا ہے کہ ٹائم جلدی دینا ہے۔ توجہ فرماؤ، اب مسجد اللہ دے گھر چ بہہ کے وعدہ کرنا ہے، اب پیر صاحب دی موجودگی چ۔ تو گزارش ایہہ کر رہیا ساں، اک شادی ہور دا تذکرہ کریے تے دل منور ہو جائے، دل باغ باغ ہو جائے۔ خاوند دا ناں ہے حضرت سیدنا عبداللہ۔ شوہر دا ناں ہے سیدنا عبداللہ تے بیوی دا ناں ہے سیدہ آمنہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہا۔ حضرت عبداللہ دا تعلق قبیلہ قریش دے نال، اور سیدہ آمنہ طیبہ طاہرہ، انہاں دے والد دا نام جناب وہب، والدہ دا نام جناب برہ۔ اور نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے دادا جی، اور انہاں دا تعلق، ایہہ حضرت جناب وہب دا قبیلہ کیہڑا ہے؟ بنی زہرہ۔ اور ادھر قبیلہ قریش، بڑے دھیان نال سننا، ایہہ کیویں جوڑے جڑ گئے، کیویں رشتہ داری ہو گئی؟ اچانک نہیں ہوئی۔ سبب کی بنیا؟ سبب ایہہ بنیا کہ جناب عبداللہ ادھروں جوانی دیاں منزلاں طے کر رہے نیں، ادھروں سیدہ آمنہ طیبہ طاہرہ جوانی دیاں منزلاں طے کر رہیاں نیں۔ جناب عبدالمطلب اک جگہ گئے، ملک شام ول گئے تجارت واسطے، اوتھے اک راہب ملیا، اوہنے ہتھ ویکھیا، جسم دے مختلف اعضاء ویکھے، کہن لگے، عبدالمطلب، تیرے اک ہتھ وچ بادشاہی ہے، سرداری، اک ہتھ وچ نبوت ہے، پر شرط ہے کہ بنی زہرہ قبیلے دے نال رشتہ داری کرنی پئے گی۔ آپ نے فرمایا، کیہڑی گل ہے؟ واپس آئے، قبیلے دے سردار سی، بنی زہرہ والیاں نوں آکھیا بھئی اک رشتہ دے دیو، انہاں دے دتا۔ پر اوہ گل پوری نہیں ہوئی جیہڑی اوہ راہب نے آکھی سی۔ راہب سمجھدے ہو نا؟ راہب، جنہوں نہیں پتہ لگدا، کدی شہر جاؤ، ہن تے خیر گورنمنٹ نے چک چک دتے نیں، اگے بورڈ بنے ہوندے سی، وڈے وڈے بورڈ، اوہدے اتے ہتھ بنیا ہوندا سی، اوہدے پچھے بندہ لک کے بیٹھا ہوندا سی، اوہدے اتے لکھیا ہوندا سی، ہر تمنا پوری، پسند کی شادی محبوب قدموں میں۔ ایہہ جیہڑے بہتے ہسدے نیں نا کالجی سٹوڈنٹ، ایہہ سارے پیسے اوتھے ہی دیندے نیں۔ ہاں، میرا ہتھ ویکھ، میری شادی کیہدے نال ہوئے گی؟ اوہ کہندا، اوہدا پہلا حرف ضاد اے، اوہدا پہلا حرف نون اے۔ اوہ فیر سوچدا، میرے خاندان چ نون نام، کیہدے ناں دا پہلا حرف نون اے؟ اوہ بھاویں کوئی ہور ہی ہووے تے مڑ کے شادی کتے ہور پاسے ہو جائے۔ ایہہ راہب، ایہہ تے اج کل تے فراڈی نیں نا، اوہ علم کہانت دے بڑے ماہر لوک سن، اوہ جیہڑے کاہن سن۔ میرے دوستا، اوہنے جدوں جناب عبدالمطلب نوں ویکھیا، کہن لگا، عبدالمطلب، تیرے اک ہتھ وچ سرداری اے، اک ہتھ وچ نبوت اے، پر بنی زہرہ قبیلے دے نال رشتہ داری کرنی پئے گی۔ کر لئی، لیکن اوہ موقع نہیں آیا۔ پھر وقت گزردا گیا، گزردا گیا۔ سودہ نامی اک عورت اے، جیہڑی بہت بڑی کاہنہ، ایڈی مشہور اے، ایڈی مشہور اے، کاہناں دے بارے پورے مکہ شریف دے اندر مشہور اے، جیہدے بارے جو کہندی اے، 100% ٹھیک کہندی اے۔ اوہ اک دن بنی زہرہ قبیلے چ آ گئی، کہن لگی، بنی زہرہ قبیلے والیو، اپنیاں لڑکیاں وکھاؤ، تہاڈیاں لڑکیاں وچ اک لڑکی ایسی ہے، یا خود نبی ہے یا کسے نبی دی ماں بنے گی۔ لڑکیاں وکھاؤ۔ لڑکیاں ویکھدیاں ویکھدیاں جدوں نبی پاک علیہ السلام دی امی جان سیدہ آمنہ طیبہ طاہرہ، اودوں وی آمنہ طاہرہ دے نام نال مشہور سن، جدوں ویکھیا سیدہ آمنہ نوں، کہن لگی، آہ جیہڑی لڑکی ہے نا، ایہہ جیہڑی لڑکی ہے نا، وہب دی لڑکی، وہب تے برہ دی لڑکی، ایہہ آمنہ طاہرہ جیہڑی ہے، ایہہ یا خود نبی ہے یا کسے نبی دی ماں بنے گی۔ ایہہ گل پورے مکے چ پھیل گئی، جنگل دی اگ طرح پھیل گئی۔ جناب عبدالمطلب دے کناں تک وی آواز جا کے ٹکرائی۔ فرمایا، اوہ جیہڑی راہب نے گل کیتی سی، کاہن نے گل کیتی اے، ہن پوری ہوئے گی۔ لے میں عبداللہ واسطے آمنہ دا رشتہ منگ لینا۔ ایہہ پروگرام بنا لیا۔ اچھا، جناب عبدالمطلب دا تے پروگرام بن گیا، میں آمنہ دا رشتہ عبداللہ واسطے منگ لینا۔ تے ایہہ کوئی ضروری تے نہیں بھئی انج ہووے کہ تسی کسے کول رشتہ منگن جاؤ تے اوہ من ہی جاوے۔ کئی وار دیکھیا نا، لوکی نہا دھو کے، جیکٹاں شیکٹاں پا کے، کپڑے چٹے پا کے تے پگاں بنھ کے جا کے اوہ آہندے نیں، "جی اسی رشتہ لینا اے۔" اوہناں کہنا، "نہیں جی، ساڈا کوئی پروگرام نہیں۔" فیر منہ لٹکا کے ہوندا کہ نہیں ہوندا؟ یعنی کوئی تہاڈی مرضی ضروری نہیں بھئی چل جائے، پر صدقے جاواں، ایہہ جیہڑا رشتہ ہویا اے نا، ادھروں جناب ایہہ رشتہ انج ہویا کہ جناب عبدالمطلب رشتہ لین واسطے تیار، ایہہ اوہناں نالوں وی کاہلے، ایہہ رشتہ دین واسطے تیار۔ اچھا، اوہ تے تیار تاں ہوئے کہ اوہنے آکھیا سی، ایہہ آمنہ یا خود نبی اے یا کسے نبی دی ماں بنے گی۔ ایہہ دین واسطے تیار کیوں ہوئے؟ جناب وہب شکار کھیلن واسطے گئے، ادھروں جناب عبداللہ وی شکار کھیلن واسطے گئے۔ یہودیاں پچھان لیا آخری نبی دا باپ اے، اوہناں دیاں کتاباں وچ علامتاں موجود سی، اوہناں حملہ کر دتا اس واسطے کہ ایہنوں ختم کر دیو، نہ ایہہ رہوے، نہ آخری نبی دنیا تے آوے۔ یہودیاں نوں تکلیف ایہہ سی، باقی نبی آئے نیں تے بنی اسرائیل وچوں، ایہہ نبی بنی اسماعیل وچوں آ رہیا اے۔ ایہو ای تکلیف سی یہودیاں نوں نہ آوے۔ پر میرے دوستا، روک کیویں سکدے نیں؟ اوسے نبی دی خاطر اللہ نے ساری کائنات بنائی سی۔ ہن میرے دوستا، جدوں یہودیاں حملہ کیتا، غیبی مخلوق آئی سفید رنگ دی لباس پا کے، اوہناں نے آن کے یہودیاں نوں بھجا دتا۔ حضرت جناب وہب نے سب کجھ ویکھیا، گھر آ گئے۔ گھر آن کے اپنی بیوی برہ نوں کہن لگے، میں سوچدا ساں آمنہ جوان ہو گئی اے، ایہدی شادی کراں تے کیہدے نال کراں؟ میں فیصلہ کر لیا، ایہدی شادی کرنی اے تے عبدالمطلب دے بیٹے عبداللہ نال کرنی اے۔ کہن لگی، ایہدی کی وجہ؟ اوہنے کہیا، عبداللہ خوبصورت وی اے، نیک سیرت وی اے، نالے اوہدے نال کجھ غیبی طاقتاں وی نیں۔ تکبیر دا وی لا چھڈ یار۔ نعرۂ تکبیر! نعرۂ تکبیر! نعرۂ رسالت! نعرۂ حیدری! میں نعرۂ حیدری، مینوں نعرۂ حیدری توں کوئی پرابلم نہیں، الحمدللہ میں خود نعرۂ حیدری لاؤن والا، پر ترتیب صحیح رکھیا کرو۔ سب توں پہلے اللہ دے ناں دا نعرہ، فیر میرے مصطفیٰ دے ناں دا نعرہ، فیر علی پاک دا نعرہ، فیر اگے جنے مرضی ماری۔ تے نال نعرۂ تحقیق مار دیا کرو۔ ایہہ اصل ایہہ نعرے سی نا، اگے ایہناں نعریاں دی ایڈی ضرورت نہیں سی، ہن ایہناں نعریاں دی ضرورت اے، ایہہ چھاننے نیں، چھاننے۔ ایہہ پتہ لگ جاندا اے کون کس کیٹیگری چ۔ ایہہ چھاننا اک، ایہہ نعرے نہیں، ہن ایہہ چھاننے بن گئے نیں۔ اینے فتنے پیدا ہو گئے، اینے فتنے پیدا ہو گئے، تسی سوچ وی نہیں سکدے۔ تو توجہ کرو، گزارش ایہہ کر رہیا ساں، مدینے دے تاجدار صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی امی جان سیدہ آمنہ، جدوں اوہناں دا فیصلہ کیتا جناب وہب نے، کہن لگے، میں عبداللہ نال ایہدا رشتہ کرنا اے۔ ادھروں جناب عبداللہ جوان نیں، پیشانی وچ میرے نبی دا نور چمکدا پیا اے۔ جس گلی چوں جاندے نیں، جس بازار چوں جاندے نیں، عورتاں کھلو کھلو کے ویکھدیاں نیں، کہندیاں نیں، اوہ جاندا اے عبداللہ، کاش ایہدی میرے نال شادی ہو جائے، کاش میرے نال ایہدا نکاح ہو جائے، میرا خاوند بن جائے۔ اک دن جا رہے نیں تے فاطمہ خثعمیہ، خثعمیہ قبیلے دی عورت اے، کھلو گئی، کہن لگی، عبداللہ گل سن، میرے نال شادی کر لے۔ فرمایا، شادی تے اوتھے ہوئے گی جتھے ابا جی کہن گے۔ شادی کتھے ہوئے گی؟ جتھے ابا جی، جتھے ابا جی۔ اور نیک بچیو، تسی وی یاد رکھو، شادی اوتھے کرنی اے جتھے ماں پیو کہن۔ ایہہ نہیں بھئی تسی یونیورسٹی یا کالج پڑھن گئے، گئے کلے، جدوں واپس آئے تے کار کرا کے آئے۔ گھر والیاں پچھیا، نال کون اے؟ کہ میری بیوی۔ ایہہ کتھوں آئی؟ آکھے لو میرج کیتی۔ جیہڑے لو میرجاں کردے نیں، اوہ گھراں دے گھر تباہ ہو گئے، خانداناں دے خاندان تباہ ہو گئے۔ برکت اوس شادی وچ اے جیہدے تے امی وی راضی ہووے، ابا وی راضی ہووے۔ جناب عبداللہ نوں روک کے کھلو گئی۔ فرمایا، نہیں فاطمہ خثعمیہ۔ اوہنے کہیا، میرے کول 100 اونٹ لے لا۔ ویکھو لالچ کڈا، 100 اونٹ لے لا، شادی کر لے۔ فرمایا، نہیں، شادی تے اوتھے ہی ہونی جتھے ابا جی نے کہہ دتا اے۔ منگنی اودھر ہو چکی اے۔ میرے دوستا، جدوں اوہنے دیکھیا بڑا مجبور کردی اے، اک روایت دے مطابق ایہہ وی آکھیا، کہن لگی، جے شادی نہیں کرنی، میں تیرے کولوں اوہ وصل منگدی آں جیہڑا یوسف علیہ السلام کولوں زلیخا نے منگیا سی۔ جناب عبداللہ نے فرمایا، پیاری، فرمایا، اے فاطمہ خثعمیہ، شادی اوتھے ہوئے گی جتھے ابا جی نے فرمایا۔ آ جیہڑی توں اگلی گل کردی اے، حرام اے۔ عبداللہ مر تے سکدا اے، پر حرام کم دے نیڑے نہیں جائے گا۔ اوہ میرے دوستا، میرے نبی نے ایویں نہیں فرمایا، میرا نور پاکاں چوں ہو کے آیا۔ ایہدا مطلب ہے میرا نبی، میرے نبی دا نور جنہاں جنہاں چوں ہو کے آیا، اوہ عقیدے دے اعتبار نال وی پاک سن، کردار دے اعتبار نال وی پاک سن۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دے ابا جی اوہدے کول جان چھڑا کے واپس آئے۔ چند دناں توں بعد نکاح ہو گیا۔ رواج ایہہ سی، پہلے چند دن دولہا اپنے سسرال ہی رہندا سی۔ چند دناں توں بعد پہلے ہفتے دے اندر ہی سیدہ آمنہ طیبہ طاہرہ نور مصطفیٰ دی امانت دار بن گئیاں۔ جدوں واپس آئے تے اوسے بازار چوں گزرے تے اوہی عورت فاطمہ خثعمیہ کھلوتی ہے تے جناب عبداللہ ول ویکھ کے نا چہرہ پھیر لیا۔ حضرت عبداللہ نے فرمایا، فاطمہ، مینوں پچھانیا نہیں، مینوں سیاتا نہیں؟ کہن لگی، میں سیاتا ہے، توں عبداللہ ہی ہے نا، عبدالمطلب دا بیٹا؟ فرمایا، ہاں۔ تے اوہی اودن ایڈا مجبور کردی سیں، 100 اونٹ وی دیندی سیں، اج تکدی نہیں۔ اوہنے کہیا، عبداللہ، سچی گل دساں، نہ شادی اگے کرائی ہے، نہ اگوں پروگرام ہے۔ میں صرف تینوں آفر کیتی سی شادی دی، اوہ وی ایویں نہیں۔ فرمایا، وجہ کی سی؟ کہن لگی، عبداللہ، تے پہلے توں میرے سوال دا جواب دے، تیری شادی ہو گئی ہے کہ نہیں؟ فرمایا، ہاں ہو گئی ہے۔ کیہدے نال ہوئی ہے؟ فرمایا، آمنہ بنت وہب دے نال۔ کہن لگی، عبداللہ، میں تیری دیوانی نہیں ساں، اوہ ہور چیز سی جیہدی دیوانی ساں۔ تیری پیشانی وچ اک نور چمکدا سی، جیہدی میں دیوانی ساں، ہن اوہ نظر نہیں آوندا۔ وہ جس کے نور سے، وہ جس کے نور سے تیری چمکتی تھی یہ پیشانی، وہ جس کے نور سے تیری چمکتی تھی یہ پیشانی، اسی کی تھی میں طالب، اسی کی تھی میں دیوانی، اسی کی تھی میں طالب، اسی کی تھی میں دیوانی۔ تے ہن کی ہویا ای؟ کہندی، ارے میں رہ گئی محروم، قسمت میری پھوٹی ہے۔ ارے میں رہ گئی محروم، قسمت میری پھوٹی ہے۔ سنا ہے وہ نعمت آمنہ نے تجھ سے لوٹی ہے، سنا ہے وہ نعمت آمنہ نے تجھ سے لوٹی ہے۔ ہو درود تجھ پہ بھی آمنہ، ہو درود تجھ پہ بھی آمنہ، تیرے چاند پر بھی سلام ہو، تیرے چاند پر بھی سلام ہو۔ تیری گود کتنی عظیم ہے، تیری گود کتنی عظیم ہے، ملا جس کو ماہ تمام ہے، تیری گود کتنی عظیم ہے۔ ایہہ گلاں میں تہاڈے ذوق دے مطابق کیتیاں نیں۔